بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ ان سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو عزیز ساتھیو، دوستو بزرگو، قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ احکم الحاکمین نے بڑے ہی پیارے اور احسن انداز کے اندر میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان نو بیان فرمایا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، کہ اللہ اور اس دے ملائکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود بھیج دینے۔ یا ایہا الذین آمنوا، اے ایمان والےو، اے مومنو، صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی اپنے پیغمبر تے درود و سلام بھیجیا کرو۔ اس دنیا کائنات دے اندر جدوں بھی کوئی آدمی اپنے کام دے اندر اپنا فن دکھاندا ہے، اپنا کمال دکھاندا ہے،
تے جڑے قدردان لوگ نے نا، قدردان بے قدرے لوگ نہیں، جڑے قدردان لوگ نے اونا دی زبان تو او دے واسطے بے ساختہ اچھے کلمات اور دعاواں نکل دیاں نے۔ جیڑا بندہ اپنے فن دے اندر کمال دکھائے، اپنی مہارت دے اندر کمال دکھائے، یا جیڑی ڈیوٹی او دے ذمے لگائیے اس ڈیوٹی نو پوری طرح 100% اثر انجام دے، او دا مالک او دے چاہنے والے او دی تعریف تو بغیر نہیں رہندے۔ کوئی کسے دے حسن وال ویکھ کے او دی تعریف کردہ ہے او دے حسن دی، اور کوئی کسے دے ذہن وال ویکھ کے بھی بڑا ذہین بندہ ہے، بڑا ایدہ دماغ اور بڑا ذہین تے فتین آدمی ہے، او دی ذہانت وال ویکھ کے او دی تعریف کرے گا۔ کچھ لوگ کسے دی فہم و فراست وال ویکھ کے او دیاں تعریفاں کرن گے۔ اگر کوئی حکیم بڑا اچھا ہے او دی حکمت وال ویکھ کے، شفیق دی شفقت وال ویکھ کے، کسے دی برکت وال ویکھ کے، کوئی سخیے او دی سخاوت وال ویکھ کے، کوئی رفیق او دی رفاقت وال ویکھ کے، کوئی امام ہے او دی امامت وال ویکھ کے، کوئی خطیب ہے او دی خطابت وال ویکھ کے، کوئی ذاکر ہے او دے ذکر وال ویکھ کے، کوئی صابر ہے او دے صبر وال ویکھ کے، کوئی شاکر ہے او دے شکر وال ویکھ کے، کوئی عالم ہے او دے علم وال ویکھ کے، کوئی بہادر شجاع اودری شجاعت تے بہادری وال ویکھ کے، کوئی مبلغ اودی تبلیغ وال ویکھ کے، کوئی بڑا دانا تے بڑا سمجھدار ہے اودی سمجھداری وال اودی دانائی وال ویکھ کے لوگ اودیاں تعریفاں کرن گے۔ او یارو، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر حسن ویکھو گے تے ساری کائنات دے نالوں زیادہ، اگر میرے پیغمبر دا کردار ویکھو گے ساری کائنات دے کردار نالوں آلہ، اگر میرے پیغمبر دا شکر دیکھو گے ساری کائنات دے شکر کرنے والے لوگاں دے نالوں آلہ، اگر میرے پیغمبر دی حکمت ویکھو گے ساری کائنات دے حکیمہ دے نالوں آلہ، میرے پیغمبر دی فہم و فراست، میرے پیغمبر دی تبلیغ، میرے پیغمبر دی امامت، میرے پیغمبر دی خطابت، میرے پیغمبر دی فصاحت، میرے پیغمبر دی بلاغت، یعنی کسی بھی معاملے دے اندر امام کائنات علیہ السلام نو دیکھو گے ساری کائنات نیچی نظر آئے گی، آمنہ دے لال محمد اوپر نظر آن گے اللہ دے فضل و رحمت دے نال۔ اور پھر جدو بندہ کسے دیاں تعریفاں کردہ ہے او دے کمال ویکھ کے، او دا حسن و جمال ویکھ کے، تے میرے آقا علیہ السلام دا سارے کمالات ویکھو تے سب نالو آلہ، بلکہ میرے پیغمبر تھے او نے جنہ نے سانو کفر تے شرک دے اندھیرے چو کڈ کے رب دی توحید دا تعارف کروایا، اور بدعات تے جہالتاں تو کڈ کے قرآن و سنت دی روشنی سے سانو متعارف کروایا، اور دنیا دے اندر رہن دا طریقہ دسیا،
اپنے رب نو منان دا طریقہ دسیا، اپنے رب دے سامنے رو کے گڑ گڑا کے اللہ نو منان دا طریقہ دسیا، اور جہنم دی طرفوں موڑ کے اپنے رب دی جنت دا رستہ دسیا، تے پھر کیوں نہ بے ساختہ میرے پیغمبر واسطے تعریفاں دے کلمات، میرے پیغمبر دیاں تعریفاں کیوں نہ ساڈی زبان تو نکلن، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ ایسے واسطے اللہ پاک نے اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے کائنات دے لوگوں، رب دا قرآن کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے میرے تواڈے پیر و مرشد دے بارے اللہ فرماندے نے میں بھی اپنے پیغمبر تے درود و سلام بھیجنا، میرے ملائکہ بھی درود و سلام بھیج دینے۔ او کائنات دے اندر بسن والے مومنوں، اللہ نے مسلمان دا لفظ استعمال نہیں کیتا بلکہ مومن آکھے آئے، مومن اوے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ مومن اوے جتھے اللہ تے اللہ دے رسول دا حکم آ جائے پھر اپنیاں مرضیاں نہیں کردا۔ فلا وربک لا یؤمنون فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ مومن اوے جتھے اللہ تعالیٰ دے رسول دا حکم آ جائے پھر اپنی مرضی کردہ، پھر کسے ایرے غیرے دی بات نو قرآن و سنت تے ترجیح دیندہ نہیں۔ اللہ نے مومنہ نو مخاطب کر کے کہا ہے کہ یا ایھا الذین آمنو، اے مومنو او ایمان دا دعویٰ کرنے والو، صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی میرے پیغمبر تے درود و سلام بھیجیا کرو۔ درود جڑا ہے نا اے فارسی دا لفظ ہے، عربی زبان دے اندر انہوں کہندے نے صلاۃ۔ درود ویسے فارسی زبان دا لفظ ہے، عربی دے اندر انہوں صلاۃ کہندے نے، اے دے معنی نے رحمت، برکت، تعریف، دعا، سلام، یعنی دعاواں ہی دعاواں، سلامتیاں ہی سلامتیاں اور استغفار وغیرہ، یہ ہے درود دا معنی۔ یعنی جیدے تے کثرت دے نال درود پڑھیا جائے، او دے کمالات وال ویکھ کے، او دے صفتاں وال ویکھ کے، اور یہ صرف ایک کوئی ہستی کائنات دے اندر جنہ دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہن اللہ پاک جڑے نے وہ کیویں درود بھیجدے نے اپنے محبوب تے، ساڈا طریقہ اور ہے، سانو اور طریقے نہ حکم دیتا ہے۔ اللہ کیویں اپنے پیغمبر تے درود و سلام بھیجدے نے تے فرشتے کیویں بھیجدے نے، کیونکہ اللہ نے پہلو کہا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، کہ اللہ اور اس سے فرشتے درود و سلام بھیجدے نے۔ بخاری شریف دے حوالے دے نال علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے کہ اللہ پاک اپنے نبی علیہ السلام دے درود بھیجدے نے، اے اس طرح درود بھیجدے نے اللہ
کہ اپنے فرشتیاں دے سامنے اپنے محبوب دیاں تعریفاں کردے نے. کتنی شان والے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام کہ فرشتیاں دے سامنے اللہ پاک اپنے پیغمبر دیاں صفتاں تے تعریفاں کرن. اے ہے میرے اللہ دا درود و سلام بھیجنا. اور جڑے فرشتے نے او آپ صلی اللہ علیہ وسلم واسطے رحمت دیاں دعاواں کر دے نے. اللہ پاک فرشتیاں دے سامنے تعریفاں کرن اور اللہ دے فرشتے میرے پیغمبر واسطے رحمت دیاں دعاواں کرن، رحمت تے برکت دیاں دعاواں کرن، اللہ تعریفاں کرن. ہے کوئی کائنات دے اندر ایسا ہے نام محمد سے آیا شان محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی دا نام لو نا، اے جڑے ہونٹ نے نا انج بھج کے ہوندے نے جی میں لویا مکھنا 30 وال بھج کے جاندا ہے کوئی کسے دا نام کائنات تے ایسا انج محبت دی گوڑی جفی باندھے نے ہونٹ جدوں میرے پیغمبر دا نام لیا جاندا ہے آپ ہی درود تے دعائیا کلمات نکل دے نے. ہے نام محمد سے ایام شان محمد اور جو شان محمد ہے وہ شیان محمد ہے. شان محمد ایام ہے نام محمد سے ایام شان محمد اور جو شان محمد ہے وہ شیان محمد. شاہان زمانہ نہیں شاہان زمانہ، شاہان زمانہ ہے غلامان محمد. اس زمانے دے شہنشاہ نے میرے پیغمبر دے غلام. میرے پیغمبر تے درود پڑھنے والے ہوتا ہے ورا فانا لاکا ذکرک سے یہ ثابت کہ خود رب محمد ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم. اللہ پاک اپنے نبی تے درود بھیج دینے یعنی اپنے ملائکہ دے سامنے میرے اللہ اپنے نبی دیاں تعریفاں کر دینے، اپنے پیغمبر دیاں صفتاں کر دینے. کیوں نہ اللہ صفتاں کرنے؟ اللہ نے ساری کائنات تو آلہ بنا کے بھیجے آئے، خاتم النبیین بنا کے بھیجے آئے، شفیع مسلمین بنا کے بھیجے آئے، رحمت للعالمین بنا کے بھیجے آئے، اخلاق دا منبع بنا کے بھیجے آئے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اور اللہ رحیم و کریم نے ایسیاں برکتیں ایسے درود شریف دے اندر رکھیاں نے. اللہ پاک نے دے اندر اتنیاں رحمتاں عطا کیتیاں نے. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آئے میرے پیغمبر دے کول آ کے کہندے نے اے اللہ دے نبی جی میں تواڈے نال کثرت نال درود پڑھنا وا، کثرت دے نال پڑھنا وا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے اللہ دے نبی جی میں کثرت دے نال درود پڑھنا تواڈے تے. میرے آقا فرماتے نے اے اوبئی
जिन्ना ज़्यादा पढ़ेगा उन्ना ही तेरा फ़ायदा है। जिन्ना ज़्यादा पढ़ेगा ऐ अल्लाह दे नबी जी ਜਦੋਂ मैं रब दे कोल दुआवां करना अल्लाह दे सामने गिड़गिड़ाना वा। आओ तुसी भी नोट कर लो। अल्लाह हज़रत उबई बिन काब कहंदे ने सोहणिया ਜਦੋਂ मैं रब दे कोल दुआवां करना अल्लाह दे कोलों मंगना अपनियां हाजतां अल्लाह दे सामने रखना अल्लाह कोलों कोई चीज़ भी मंगना वा मैं दुआ दा कुछ हिस्सा जेड़ा सिर्फ दरूद ही पढ़ना। मेरे आका फरमांदे ने होर ज़्यादा पढ़ेगा तेरा फ़ायदा होएगा, अगर होर ज़्यादा पढ़ेगा। हज़रत उबई बिन काब बार बार सवाल कर रहे हैं अल्लाह मैं तीजा हिस्सा पढ़ा, मैं अद्धा पढ़ा, मैं पूरा ही पढ़ा। मेरे आका फरमाते ने अगर दुआ दे अंदर सारे टाइम दे अंदर सिर्फ दरूद ही पढ़दा रहेगा तो अल्लाह तेरियां दुआवां नूं इहदी बरकत दी वजह तो कबूल कर लैणगे। कितना बड़ा फार्मूला दिता है मेरे महबूब ने। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਨਾ ਜੀ ਅਸੀਂ ਦੁਆ ਕਰਨੀ ਹੈ ਤਰੀਕਾ ਦੱਸੋ ਜੀ ਰੱਬ ਕੋਲੋਂ ਕਿਵੇਂ ਮੰਗਣਾ ਹੈ, ਉਹ ਦਰੂਦ ਤੇ ਆਂਦਾ ਹੀ ਹੈ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ। ਅੱਲਾਹੁम्मा ਬਾਰਿਕ ਅਲਾ ਮੁਹੰਮਦਿਨ ਕਈ ਪੜਦੇ ਨੇ ਬਾਰਿਕ ਰਾਤ ਉੱਤੇ ਜ਼ਬਰ ਹੈ ਔਰ ਇਹਨੂੰ ਕਦੀ ਤਰਜਮੇ ਦੇ ਨਾਲ ਪੜੋ ਅੱਲਾਹੁम्मा सल्ली अला मुहम्मदिन ए अल्लाह रहमत फरमा दे अपने महबूब ते वाला आल मुहम्मदिन और अपने पैगंबर दी आल ते। अल्लाह जिमें तू रहमत फरमाई है ना इब्राहिम अलैहिस्सलाम ते इब्राहिम दी आल ते इन्ना का हमीदुम मजीद। अल्लाह तू तारीफां वाला बुजुर्गी दे लायक है। अल्लाह बरकतां दे दे नबी पाक नू ते नबी पाक दी आल नू। हाय ए दरूद दे अंदर मेरे पैगंबर वास्ते दुआवां, मेरे पैगंबर दी आल वास्ते दुआवां। जिन्ना ज़्यादा वक़्त मुकर्रर करोगे, जिन्ना कसरत दे नाल दरूद पढ़ोगे ओनियां ही रब दियां रहमतां होणगियां, ओनियां ही अल्लाह दियां रहमतां होणगियां। हज़रत आमर बिन रबिया रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने कि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मा सल्ला अलैया अहदुन सलातन इल्ला सल्लत अलैहिल मलाइका मादाम युसल्ली अलैया। जिदों तक कोई बंदा दरूद पढ़दा रहिंदा है, जिदों तक जेड़ा बंदा अपनी जुबान ते दरूद पाक पढ़दा रहिंदा है, भावें 5 मिनट पढ़दा है, 10 मिनट पढ़दा है, अद्धा घंटा पढ़दा है, 1 घंटा पढ़दा है, जेड़ा मतवातर जिन्नी देर तक दरूद पढ़दा रहिंदा है उन्नी देर तक अल्लाह दे फरिश्ते ओहदे वास्ते रहमत ते बख्शिश दियां दुआवां करदे रहिंदे ने। सानू लोग एवें ये जी दरूद नहीं पढ़दे तां मुनकर ने दरूद दे, ये ते दरूद मनदे ही नहीं। हाय असी दरूदे ताज ते लखी ते हज़ारी ते फलानी ते ये ते वो, इन्हां दा दीन दे नाल कोई ताल्लुक नहीं। ये जी जल्ला सनाओ का पता नहीं किथों कढ़ लिया ऐ पढ़ना। बहुत सारे मेरे पैगंबर दे सहाबा ने खुतबा जुमा के अंदर टाइम थोड़ा होंदा, तफसील के अंदर नहीं बंदा जा सकता, जिन्होंने बार बार पूछा सोहणिया तुहाडे ते दरूद पढ़िए, दरूदो सलाम भेजिए तो किवें पढ़िए। मेरे आका ने यही दरूद इब्राहिमी जो नमाज के अंदर असां पढ़ने सारिया इबादतां नालों बेहतरीन इबादत केड़ी है? नमाज। बोलो बेहतरीन इबादत केड़ी है? तो जे नमाज असी ये पढ़ने तो नमाज जनाजा अंदर क्यों नहीं भी पढ़न देंदे, अगे पिछे क्यों नहीं पढ़न देंदे? काम नहीं चलता, मुआमलात सीधे नहीं हुंदे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा जितनी देर तक दरूद पढ़दा रहिंदा है उन्नी देर तक अल्लाह दे फरिश्ते
او دے واسطے رحمت تے برکت دیاں دعاواں کردے رہندے نے۔ پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، میرے آقا فرماندے نے، من صلی علیہ الصلاۃ واحدۃ صلی اللہ علیہ عشر صلوات وحطت عنہ عشر خطیئۃ ورفعت لہ عشر درجات۔ جیڑا بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک مرتبہ درود پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم، مکثر درود پڑھدا ہے یا درود ابراہیمی پڑھدا ہے، اپنی زبان تو پورے انہماک دے نال، پوری توجہ دے نال، پوری جستجو دے نال، محبت دے نال، پیار دے نال، جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ او دے تے 10 رحمتاں نازل کر دیندے نے۔ تے پھر میرے رب دی رحمت او انی وسیع ہے جدا کنارہ ہی کوئی نہیں۔ تے جڑا درود پڑھے تے اللہ 10 رحمتاں نازل کر دے، اس بندے دی عظمت دے کیا کہنے۔ لیکن اے نہیں کئیاں نے اچھے تسبیح پڑھی ہوندی، ادھروں گلاں کیتی جاندے نے، ادھر دے منکے تے منکا، یعنی پتہ ہی نہیں کی پڑھی، ایڈی سپیڈ نالے گلاں کر رہا، چر گلاں کرتا جا رہے، یہ تے ویسے ہی ذکر دی بھی توہین ہے۔ ٹھیک ہے اگر تسی کوئی ذکر کر رہے ہو دی کوئی گنتی مطلوب ہے، بندہ گنتی دے طور تے ثواب دی نیت تے تسبیح استعمال نہیں کرنی کہ مینوں ادھر ثواب وج جانا ہے۔ کئی بڑے سخت نے جی تسبیح پھاڑ لی تے بدعت ہو گیا، ہاں ادو بدعت ہے جدو تسبیح نو ثواب دی نیت دے نال انہوں گیڑنا ہے، انہوں ثواب دی نیت نہ پھیرنا ہے۔ ثواب دی نیت نہیں، ویسے گنتی دے طور تے، ویسے تے جس رب نے اینا دیتا وہ دے نہ پھر گنتیاں کھا دیاں کرنیاں نے۔ جس رحمان نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، جیدہ کنارہ ہی کوئی نہیں، وہ دے نال حساب کادا کرنا ہے۔ کدی اللہ نے حساب کیتا ہے ساڑھے نال بھی، انہیں نماز بھی کوئی نہیں پڑھی تے میں دے تینیاں رحمتاں کر چھڑیاں نے۔ اے میرا بڑا وڈا باغی ہے، جدو شادی دا موقع ہوندا، خوشی دا موقع ہوندا، مینوں بھول جاندا ہے، جدو زلزلہ ہوندا تے نال ہی کہندا سونیا ربا معاف کر دیں۔ کدی رب نے کہا بھی ہون بھی ذرا اپنی شوخیاں مار کھان ذرا، نہیں اللہ پاک نے اس واسطے میرے ویر پوری توجہ دے نال جیڑا بندہ درود پڑھدا ہے، بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، جیڑا بندہ ہر دن دے اندر 3 مرتبہ، ہر رات نو 3 مرتبہ میرے تے درود پڑھدا ہے، سمجھ لو 3 مرتبہ صبح، 3 مرتبہ شام نو، جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے اللہ پاک اس دن آنا درود فضائل، آنا میرے پیغمبر تے درود پڑھن دی عظمت کی ہے، درود پڑھن دیاں شاناں کی نے۔ جیڑا بندہ میرے نبی پاک تے 3 دفعہ صبح درود پڑھدا ہے پوری توجہ دے نال، ترجمہ سمجھ کے غور و فکر کر کے، جیڑا بندہ شام نو رات نو 3 مرتبہ میرے نبی پاک تے درود پڑھدا ہے، آمنہ دے لال فرماندے نے اللہ اس رات تے دن دے گناہاں نو اپنی رحمت دے نال معاف کر دیندا ہے۔ جیڑا بندہ اللہم صلی علی محمد وعلی آل محمد درود دی جناب 3 مرتبہ صبح 3 مرتبہ رات نو، کنیاں رحمتاں تے کنیاں برکتاں نے، اللہ پاک او دے دن رات دے گناہاں نو معاف کر دیندے نے۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے 2 بندے آپس دے اندر ملے نے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، دوجے نے کیا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ اس مختصر ملاقات دے اندر میرے تے درود پڑھے ہے، اس مختصر ملاقات دے اندر میرے تے درود و سلام پڑھے آئے، اللہ انہاں دے اگلے تے پچھلے گناہ اپنی رحمت نال معاف کر دیں گے۔ کتنی بڑی شان ہے یار درود دی، ساڑھی موبائل تو جان ہی نہیں چھوٹ دی، ایتھے دے جوں سلام پھر دے اسی فوراً جیب نو ہتھ مارنے ویکھیے کوئی میسج تا نہیں آ گیا۔ صبح رات نو سونے تے نال ٹیبل تے یا سرانے موبائل پہ ہے، رات بھی کتے آ کے کھل جائے، میں بھی تواڈے نال ہی ہاں، رات کتے آ کے کھل جائے
فوراً پہلو موبائل ویکھنا بھی کسی دا میسج تو نہیں آیا. تے جس رحمان دا میسج ایک دن دے اندر 5 مرتبہ حی علی الصلاۃ، آؤ نماز دی طرف، حی علی الفلاح، آؤ کامیابی دی طرف، اوتھے ساڈی بس ہو جاندی ہے. اس میسج دی طرف، اس پیغام دی طرف. اللہ تعالیٰ سارے نو نمازی بنائے. جدو بندہ نماز اندر درود پڑھتا ہے، کیونکہ آخری تشہد دے اندر درود پڑھنا واجب تے فرض ہے. جڑا بندہ درود پڑھتا ہے اللہ دیاں دے تے رحمتاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے من صلی واحدتن صلی اللہ علیہ عشرن. جیڑا بندہ میرے تے نبی پاک فرماندے نے جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے 10 رحمتاں نازل ہوندیاں نے. امام کائنات صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیغمبر دا چہرہ بڑا حساس بشاس نظر آ رہے ہیں. میرے پیغمبر دا چہرہ جیڑا ہے بڑا حساس بشاس نظر آ رہے ہیں، بڑا جناب چمکدا دمکدا نظر آ رہے ہیں. حالانکہ میرے پیغمبر دا چہرہ تے ویسے ہی رب نے بڑا سونا بنایا ہے، ہر وقت ہی چمکدا تے دمکدا. لیکن بندہ بعض دفعہ کئی دفعہ خوشی دے اندر ہوندا ہے، او دے چہرے دی مسکراہٹ، او دے چہرے دا تبسم. میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑے خوشی دے اثار نے چہرے تے. میرے نبی دے یار پوچھدے نے سونیا اج چہرے تے بڑے خوشی دے اثار نے، آج چہرے دے ہوتے بڑیاں خوشیاں نظر آ رہی نے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ دے تے 10 رحمتاں نازل کردا ہے. جیڑا بندہ سلام بھیجدا ہے اللہ او دے تے 10 مرتبہ سلام بھیج دیندا ہے. جنوں اللہ سلام بھیجے ساڈے ورگے گنہگاراں نوں، تواڈے ورگے گنہگاراں نوں جنہاں نوں میرا اللہ سلام بھیجے آنا پریشان حال جے. درود کثرت نال پڑھیا کر، اللہ دی قسم اللہ تیریاں پریشانیاں دور کر دے گا، اللہ تیریاں بیماریاں دور کر دے گا، اللہ تیرے غماں نوں خوشیاں دے اندر تبدیل کر دے گا. اے میں نہیں کہہ رہا، آمنہ دے لال محمد نے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم. ایویں تے اللہ پاک نے نہیں فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. میرے آقا نے مجلس اندر سرور عالم تے خوش فرمان سنایا. مجلس اندر سرور عالم. ساڑیاں بھی مجلساں نے گلے شکوے گالاں ایک دوجے دی بارے منافقت دوجے نو زیر کرن دے منصوبے. او مجلس کیسی ہوئے گی جتھے میرے نبی دے یار بیٹھے نے تے آمنہ دے لال محمد بیٹھے نے صلی اللہ علیہ وسلم. اے جی بیٹھے نے نا تے چہرے تے مسکراہٹ تے کہن والا ترجمہ کر دے اوے مجلس اندر سرور عالم تے خوش فرمان سنایا. او جبرائیل اسانو رب تھیم اے فرمان سنایا جو ایک وار درود تساں پر اہل ایمان پہنچاوے اور 10 وری اس بارے اسیں بھیجیے تے پاک خدا فرماوے. 10 نیکیاں وچ دفتر اس دے جڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا ہے 10 نیکیاں وچ دفتر اس دے بخشاں تے 10 برائیاں 10 درجے وچ جنت بخشاں 10 درجے وچ جنت بخشاں. اے خوش خبریاں سنائیاں
اللہ 10 رحمتاں نازل فرما دیندے نے، 10 گناہ معاف کر دیندے نے، تے اس بندے دے درود پڑھن والے دے 10 درجات جنت دے اندر بلند فرما دیندے نے۔ کنا کو ٹائم لگتا ہے درود پڑھن تے بھائی، لیکن پڑھنا توجہ دے نال ہے، پڑھنا پورے انہماک دے نال ہے۔ اور جیڑا بندہ چاہندا ہے کہ مینوں کل قیامت دے دن، قیامت کا وہ دن جب اپنے بھی چھوڑ جائیں گے، بیگانے بھی چھوڑ جائیں گے، او میدان محشر میں رب نفسی کا آوازہ ہوگا، صرف اور صرف امام کائنات کی زبان پہ رب امتی کے الفاظ ہوں گے۔ ہائے، اور جیڑا بندہ چاہتا ہے نا کل میدان محشر دے اندر مینوں نبی پاک دا قرب مل جائے، میں نبی پاک دے جھنڈے تھلے کھڑا ہو جاواں، اللہ تعالیٰ سارے نو نصیب فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ جیڑا بندہ یہ چاہتا ہے کل میدان محشر دے اندر مینوں نبی پاک دا قرب مل جائے، ان اول الناس بی یوم القیامتی اکثرہم علی صلواتا۔ ہائے ہائے، حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، جیڑا بندہ چاہندا ہے کل میدان محشر دے اندر مینوں نبی علیہ السلام دے قرب مل جائے، میں نبی پاک دے نال ہوواں، کیڑے پیغمبر دے نال ہونا ہے؟ یا ایوہ النبی، کہہ دو سبحان اللہ، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کل قیامت دے دن اوے بہت درود جو پڑھ دے مومن، جڑے کثرت دے نال درود پڑھ دے نے، اوے بہت درود جو پڑھ دے مومن، تے جدوں بلائے جاسن میدان محشر دے اندر، اوے بہت درود جو پڑھ دے مومن، تے جدوں بلائے جاسن او سب تھی نیڑے پاسے او ساڈے، کون کہہ رہے ہیں؟ نبی پاک کہہ رہے ہیں، اوے سب تھی نیڑے اوے پاسے او ساڈے، تے قرب حضوری پاسن جویں کسے نو وچ حیاتی اوے حب نبی دی آئی، اوے وہی سے 10 حصے اوے ود پیارے، اوے 10 حصے ود پیارے، انہاں نال کرسی تے سونا نبی الہی۔ نبی پاک فرماندے نے جدوں میدان محشر ہونا ہے، دوجے بھی میرے نیڑے نیڑے ہون گے، لیکن سب تو زیادہ قریب او ہون گے جڑے کثرت نال درود و سلام پڑھ دے رہے۔ او یتیم حسین جمیل کریم، یتیم حسین جمیل کریم، حریص علیکم رؤوف الرحیم، مسمل مدثر مولا مقام، مسمل مدثر مولا مقام، ایسے نبی پہ ہو لاکھوں سلام۔ او کوئی کسے دے حسن وال ویکھ کے تعریف کردا ہے، کوئی ایم پی اے کو کام لین واسطے پاویں اس زمانے دا گندا ہی ہوئے ایویں تعریفاں کیتی جائے، چوری صاحب تہاڈے ورگا تے ویکھیا ہی کوئی نہیں، تہاڈے ورگا تے آیا ہی کوئی نہیں اس حلقے دے اندر، اسی اگے تے ایویں ہی رہے رنڈے ہی رہے ہاں، اسی ایڈے سونے لیڈر تو رنڈے ہی رہے ہیں، بڑا سونا ہے،
ਵੇਖਣ ਨੂੰ ਵੀ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਂਝ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਤੇ ਕੰਮ ਵੀ ਤੇਰੇ ਐਵੇਂ ਹੀ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਹਾਏ ਉਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਵੀ ਆਲਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਫਹਿਮੋ ਫਰਾਸਤ ਵੀ ਆਲਾ। और जिदे बारे अल्लाह फरमांदे ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। मैं ते मेरे फरिश्ते भी दरूद भेजते ने, ऐ मोमनो तुसां भी पढ़ना है, ते पढ़ोगे ना इंशाअल्लाह। ते दरूद वो पढ़ना है जोड़ा मेरे पैगंबर ने फरमाया है। ते नबी पाक दे हुक्म दी इतनी अहमियत है। हज़रत अबू ज़र गफ़ारी, सब कह दो रज़ी अल्लाह ताला अन्हो, ज़रा गौर करना, गौर करना। हज़रत अबू ज़र गफ़ारी रज़ी अल्लाह ताला अन्हो इंज करके जनाब एक जगह ते मेरे पैगंबर दे कोल खड़े ने। मेरे आका फरमाते ने अबू ज़र जी सोनिया फिदा का अबी व उम्मी। मेरे आका फरमाते ने अबू ज़र इत्थों तू हिलना नहीं, की नहीं करना, कदम नहीं उठाना, कदम नहीं उठाना जिन्नी देर तक मैं वापस ना आवा। हाय हज़रत अबू ज़र मेरे नबी दा परवाना, मेरे पैगंबर दा जाने सारे कहंदा है सोनिया समेना व अताना। सोनिया तुसां कह दिता है ते तुहाडे यार ने मान लिया है। ओए ऐ ही इताअत मेरे नबी दी। असीं कहने ठीक है, फरमाया तो है दरूद है ये, पर बुजुर्गां भी तो समझे क्या है ना, बुजुर्गां ने भी तो आख्या है ना, उन्हें एवें तो नहीं दरूदे ताज ते लखी ते हज़ारी ते फलानी बना छड्डे। हाय हाय ओ तेरे बनावटी दरूद दरूद इब्राहिमी दी एक ज़ेर ते सबर तो कुर्बान कर दिया जिहदे बारे मेरे महबूब ने फरमाया है। मेरे आका फरमाते ने अबू ज़र इत्थे खड़ा हो जा। कहंदे जी ठीक है। नबी अलैहिस्सलातु वस्सलाम टुर गया, नज़रां तो गायब हो गया। हज़रत अबू ज़र जनाब उत्थे खड़े ने। मजाल है मेरे नबी दे यार दा कदम डगमगाया होए। इत्थे किसी नूं कह दो ने कहना चल ओ गया मैं झट साह लै लेना, चलो थोड़ा जिहा आराम कर लेने, वो किहड़ा पे विंदा है। हाय जदों मेरे पैगंबर नज़रां तो ओझल हो गए, थोड़ी देर तो बाद जोरदार धमाके की आवाज़ आई। हज़रत अबू ज़र रज़ी अल्लाह ताला अन्हु परेशान हो गया कि खुदा न खासा किते नबी पाक नूं कोई नुकसान तो नहीं पहुँच गया। दिल कीता मुहब्बत दे कह रही कि जल्दी नल जा, लेकिन कहते ने नहीं नहीं, मेरे नबी ने फरमाया सी जब तक मैं ना आवां अबू ज़र कदम नहीं चुकना। इताअत ही ते मुहब्बत है, मेरे नबी दी फरमा बरदारी ते मुहब्बत है। इताअत दा तकाजा है कि मेरे पैगंबर दी बात नूं मन्निया जाए। हज़रत अबू ज़र गफ़ारी रज़ी अल्लाह ताला अन्हु खड़े ने, परेशान ने कि पता नहीं की बन गया है मदीने शहर दे अंदर। अल्लाह तुहानू मदीने लै जाए। ए हज दियां दरखास्तां शुरू होने लगियां ने 24 नवंबर तो। अल्लाह तेरे अगे कोई मुश्किल नहीं, इन्हों उमरे ते भी लै जा तो फर्जी हज ते भी लै जा। और कायनात अंदर खूबसूरत शहर बहुत ने, बड़े बड़े सोहने शहर ने। जनाब अबू ज़र गफ़ारी मदीने दे अंदर खड़े ने। और कायनात विच खूबसूरत शहर बहुत ने, मैनू जग्गां नालों लग्या मदीना वखरा। उची कह दिओ ओ कायनात। कोई कहंदा जी दुबई रोशनियां दा शहर है जी, वाशिंगटन न्यूयॉर्क फलां ये वो। नहीं नहीं नहीं, ओ कायनात विच खूबसूरत शहर बहुत ने, मैनू जग्गां नालों लग्या मदीना वखरा। ओदे सारे ही बाजार लगन हीरियां दे हार, ओदे सारे ही बाजार लगन हीरियां दे हार। पर मस्जिद नबी सारे शहर चो नगीना वखरा।
ओए कायनात विच सारी कायनात विच खूबसूरत शहर ने पर जग्गा नालों लगे मदीना वखरा ओए ओदे सारे ही बाजार लगन हीरियां दे हारे पर मस्जिद नबी सारे शहर चों नगीना वखरा अबू अयूब दे परौणे सारे जग नालों सोने जदों अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला अन्हु मेरे नबी दी डाची इंज मदीने दियां गलियां अंदर फिर रही है साडे मेहमान भी आंदे ने तुहाडे घर भी मेहमान आउंदे ने असीं बड़ी मेहमान नवाजी करने आ अबू अयूब अंसारी मैं तेरी असमत दे कुर्बान जावां तेरा मेहमान वो बनिया जिहदे जैसा कायनात ते आया ही कोई नहीं ओए अबू अयूब दे परौणे सारे जग नालों सोने अबू अयूब दे परौणे सारे जग नालों सोने ओ जिवें साल चों रमज़ान दा महीना वखरा ओ कायनात विच खूबसूरत शहर बहुत ने ओ मैनू जग्गा नालों लग्या मदीना वखरा ओए करीमा हारियां मुलायम खुशबुआं भरियां रहन बड़ियां बड़ियां करीमां ने बड़े बड़े इतर ने बड़ियां बड़ियां खुशबुआं ने बड़े बड़े जनाब चेहरे साफ करने वालियां करीमां ते आए ला गए ओए करीमां हारियां मुलायम खुशबुआं भरियां रहन पर मेरे नबी दे वजूद दा पसीना वखरा ओ कायनात विच खूबसूरत शहर बहुत ने मैनू जग्गा नालों लगे मदीना वखरा इन मदीने शहर दे अंदर हज़रत अबू ज़र गफ़ारी रजी अल्लाह तआला अन्हु खड़े ने बड़े परेशान ने धमाका हो गया थोड़ी देर तो बाद मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आए अबू ज़र खड़ा है टेंशन मजाल अबू ज़र ने मेरे पैगंबर की फरमा बरदारी के अंदर कदम भी चुकया होए तू भी गौर कर अपनी मुहब्बत का हिसाब ला तू कहना ठीक है दरूद इब्राहिमी तो ठीक है पर दूजे भी पढ़ लेन वो जेड़ा दिने दीवा बाले उन्होंने लोग की कहते हैं वो बोलते नहीं उन्होंने कहते हैं बेवकूफ है सूरज की रोशनी अगे दीवा बालिया है वो जिथे दरूद इब्राहिमी होए उथे लखां ते इन्हां ताजां दियां जरूरतां कोई नहीं जो कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम 10 रहमतां 10 गुनाह मुआफ 10 दर्जात जन्नत के अंदर बुलंद हो जाएंगे हज़रत अबू ज़र गफ़ारी रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने सोहणिया बड़ा परेशान होया तुसी गए हो ते धमाका इंज होया मेरे आका फरमांदे ने अबू ज़र तू आवाज़ सुनी सी अबू ज़र कहंदे ने सोहणिया मैं धमाके की आवाज़ सुनी है कहंदे ने सोहणिया की गल मैं ते डर गया सा मेरे आका फरमांदे ने अबू ज़र आसमान तो जिबरील वही लैके आया सी ते अबू ज़र फरमांदे ने सोहणिया अगे भी 23 साल हो गए ने जिबरील नूं आंदे हां अगे कदी धमाके की आवाज़ नहीं आई फरमाया अबू ज़र जिबरील पैगाम बड़ा आला लैके आया सी उस पैगाम की ताज़ीम ते हैबत इन्नी सी कि धमाके की आवाज़ आई ताकि लोगों को पता चल जाए कि इस पैगाम की कितनी अहमियत व अफादियत है सोने की पैगाम सी फरमाया अबू ज़र जिबरील आए ने जबरील ने कहा सोने अपनी उम्मत के अंदर ऐलान कर दे जेड़ा बंदा तौहीद ते मर जाएगा लो दे ते जहन्नम हराम कर देवेगा ओ तौहीदियो तुहानू मुबारक होए ओ मुवाहिदो तुहानू मुबारक होए ओ जेड़ा एक दर दा हो जाता है वो दर बदर ओनू रब होण देंदा ओ जेड़ा रब दा दर छड़ जाए अल्लाह दर बदर कर देंदा है वो फिर दर दर ते चखा मारदा है
بات اگے نکل گئی، چونکہ پورا واقعہ سنانا سی، گل ہو رہی سی نبی پاک دی اطاعت دی کہ میرے پیغمبر نے فرمایا درود ہے پڑھنا ہے۔ اوے جڑے بندے توحیدی نے، جڑے بندے توحید تے مر مٹھن والے، میرے پیغمبر دی اطاعت کرن والے، رب دا فرمان منن والے، تے اللہ دا ہی فرمان ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جیڑا بندہ میرے پیغمبر تے درود پڑھدا ہے، جیڑا بندہ درود نہیں پڑھدا، امام کائنات فرماندے نے اس بندے دی ناک جڑی خاک آلود ہو جائے، او برباد ہو گیا ہے۔ جڑا میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا، اوے نام نبی دا سن کر جو نہیں اے درود پہنچان دے، ملک نورانی حق انعام دے، اوے ملک نورانی حق انعام دے، اے دعا فرمان دے، اوے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں، اور جنت ہوئی حرام بخیلا تے کیوں کر جنت جاویں، تے نام نبی دا سن کر تے جو مومن درود پہنچاون، اوے سن درود نورانی ملائکہ وچ خوشی دے آمن، تے کہندے نے اللہ بخشے جنت تینوں۔ جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا، فرشتے کہندے نے اللہ نہ تینوں جنت بخشے نہ تو رب دیاں رحمتاں پاویں، او بخیلا، اوے برباد ہو گئے ہیں، اور نبی دا نام سن کے درود نہیں پڑھیا۔ تے جیڑا بندہ درود پڑھدا ہے، اوے نام نبی دا اوے سن کر مومن تے جو درود پہنچاول، اوے سن درود نورانی ملکام تے بہت خوشی وچ آول، تے کہندے کینے اللہ بخشے اوے جنت تینوں تے نال رسول الہی، اوے دعا منظور نورانی ملکام تے وچ دربار الہی۔ ملائکہ دعا کر دین اللہ تینوں جنت بخشے، اللہ تینوں نبی دا ساتھ نصیب فرمائے۔ ہائے اوے ہر ٹائم او جس نماز دے اندر نبی پاک تے درود نہیں او نماز، او جس دعا دے اندر میرے نبی تے درود نہیں او دعا، او جس ذکر دے اندر میرے نبی تے درود نہیں او ذکر قابل قبول، اوے او ذکر قابل قبول نہیں۔ میرے پیغمبر تے درود و سلام پڑھنا ہے، ایتھے بھی درود و سلام نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے رب دے نورانی ملائکہ میرے تے درود پہنچاندے نے۔ کون پہنچاندے نے؟ ملائکہ۔ تو انہوں نے ڈیوٹی کنے لائی ہے؟ ان اللہ و ملائکتہ۔ اے آیت اتھے بھی پڑھنے ہاں، اے دا مزہ ہو رہے اگر اے ہوئی آیت بندہ مدینہ مسجد نبوی اندر کھلو کے پڑھے۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کیسا مزہ ہوندہ ہے، کیسا مزہ ہوندہ ہے۔ پھر اتھے زبان تو نکلتا ہے اوے سانس آئے اندر دم دم اندر، اوے سانس آئے اندر اوے دم دم اندر، سونے پیرنو سلام آکھاں،
اوے ایویں فتوے نہ لایا کرو ابھی نبی دے گستاخ نے اوے اہل حدیث نبی پاک تے درود نہیں پڑھتے اوے میرا عقیدہ تے منہج وے او جس دعا اندر نبی تے درود نہیں او دعا نہیں او جس ذکر اندر میرے پیغمبر تے درود نہیں او ذکر نہیں او جس نماز دے اندر دعا دے اندر جس نیک عمل دے اندر میرے نبی تے درود نہیں اور رب نو پسند نہیں بلکہ میں تے کہنا اوے سا سائے اندر دم دم اندر سونے پیر نو سلام آکھاں جھنڈا الحمد والا اس بشیر نو سلام آکھاں جیڑا کملی اوڑ کے واز کردہ اور میرے نبی دی محبت اندر سبحان اللہ ہی کیا چھڑو اور جیڑا یا ایو المزمل یا ایو المدثر قرآن میں تیری محبت دے قربان جاواں قرآن میں تیری عقیدت دے قربان جاواں اور جیڑا کملی اوڑ کے واز کردہ اس فقیر نو سلام آکھاں ایک تے اے فقیر نہ اے فقیر نہیں نعوذ باللہ یا ایوہ الناس انتم الفقراؤ الاللہ سارے کی دے درد فقیر نے او میرے اللہ دے درد فقیر نے جیڑا کملی اوڑ کے واز کردہ اس فقیر نو سلام میں آکھاں او تاہا یاسین شان والا او تاہا یاسین شان والا اس نذیر نو میں سلام میں آکھاں اوے مارا کھا کے دس دائے حکم رب دے اور کتے طائف دے اندر کتے مکے دیاں گلیاں دے اندر میرے پیغمبر نو زخمی کر دیتا جاندہ ہے اوے مارا کھا کے اوے دس دائے حکم رب دے اس امین نو میں سلام میں آکھاں جیڑا ام الکتاب نو لے آیا اور قرآن جیسا تحفہ لے کے آئے جیڑا ام الکتاب نو لے آیا اس یاسین نو میں سلام نے آکھاں او جیدہ نام لیا کلیجے ٹھنڈ پہ جائے کائنات تے میرے محبوب دے نام جیسا کوئی نام ہے اوہ جیدہ نام لیا ہووے لکھ رحمت اوہ جیدہ نام لیا ہووے لکھ رحمت اس او دے دین نو سلام میں آکھاں اوہ چمکا مار دائے حسن کمال جس دا اوہ چمکا مار دائے حسن کمال جس دا اس ماہ جبین نو سلام میں آکھاں اوہ جیدی شفقت عام جہان اتے اوہ جیدی رحمت شفقت چرچے نے عام جہان اتے اس کریم نو میں سلام میں آکھاں محمد نام محبتاں والا او میرا پیغام نوٹ کر لے اے محمد نام محبتاں والا اس خلق عظیم نو سلام میں آکھاں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وآخر دعوانا الحمدللہ رب العالمین.